سانو دسو نا ساڈا سوٹ تے مکمل نہیں بنیا کپڑا مکمل نہیں سانو ملیا تے تہاڈا مکمل کیویں بن گیا ہے میں قربان جاواں سیدنا عمر جمعے دے وچ تھلے منبر تو اتر گئے نے تے بیٹھ کے فرماندے نے اٹھ میرا عبداللہ بیٹا اٹھ کے بیان کرنا حضرت عبداللہ کھڑے ہوئے ابن عمر یعنی حضرت عمر بن خطاب دے بیٹے کھڑے ہوئے نے کہنے لگے صحابیوں او نبی پاک دے یارو میرے باپے نے نا انصافی نہیں جے کی تھی اصل اندر گال لے وے کپڑا تے واقعی تھوڑا سی کچھ میرے حصے اندر کپڑا آیا تے کچھ میرے باپ دے حصے اندر کپڑا آیا تے میں اپنا کپڑا بھی اپنے بابے نو دے چھڑیا بابا جی تسی 22 لاکھ مربع میل دے حکمران ہونا اے پہ باندھ نہ لگاؤ تے میرا کپڑا بھی نہ لگا لونا تے سیدنا عمر کھڑے ہوئے نے اکھاں چوا سنے تے فرما دینے صحابیو اگر تانو یقین ہو گیا تے خطبہ پڑھاواں گا اگر یقین نہیں تے میں نا انصافی کر کے نبی پاک دے منبر تے کھڑا نہیں ہو سکدا میں عمر دا ایمان گوارا نہیں کردا اللہ اکبر اللہ کائنات دے لوگو انہیں جناب عمر فاروق دی عدالت انصاف آج دعا کرو نا اللہ دے سامنے رو کے اسی دعا کرنے اللہ سونیا کوئی انج دا حکمران دے دے جڑا غریباں دی گل سنیا کرے نا اللہ کوئی سیدنا عمر جیسا حکمران دے دے اللہ ساڑے عمال انج دے کر دے اللہ کو نیک حکمران ساڑے تے آ جائے اللہ اکبر اللہ تے رہ گیا آپ دی شہادت دعا کیا ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله
والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود این عمر ودے اس مومن دی جیڑا عمر دی قدر نو جاندا اے این عمر ودے اس مومن دی تے جیڑا عمر دی قدر نو جاندا اے اللہ سمجھ دے میں اس کمبلے نو جڑا عمر دی شان گھٹاوندا اے تے پوچھ عمر دی قدر حضور کولوں جڑا عمر نو سینے لاوندا اے تاریخ دا چشمہ لائیں تا پھر عمر سمجھ وچ آوندا اے مختصر حمد و صلاۃ و بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نل اسی اللہ دے گھر اندر جمع ہاں میں دعا کرنا اللہ جتنے تسی آ کر کے بیٹھے ہو اندر والے بھی باہر والے بھی میری ماواں بہنا اللہ تمام دیاں پریشانیاں دور فرمائے جس طرح کہ تسی جان دے ہو محرم الحرام دے مہینے دا آغاز ہو چکیا ہے اور محرم الحرام اسلامی مہینیاں دے وچوں پہلا مہینہ ہے اور جڑے حرمت والے 4 مہینے نے انہاں دے وچوں بھی ایک یہ مہینہ ہے اور ان دی فضیلت ان دی اہمیت دا اندازہ تسی اتھو لگا لو کہ نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ شہر اللہ المحرم محرم اللہ دا مہینہ ہے ویسے تے سارے مہینے ہی اللہ دے نے لیکن ان دی فضیلت دے بارے نبی پاک نے خاص آکھیا اور محرم الحرام دے نال اسلامی تاریخ دیاں بہت ساریاں یاداں وابستہ نے اونا چو ایک یاد یکم محرم الحرام نو داماد علی مراد نبی سیدنا حضرت عمر بن خطاب سبقہ رضی اللہ تعالی عنہ دی شہادت دا سانیہ پیش آیا ہے اسے مناسبت دے نال انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعۃ المبارک دا موضوع رکھیا گیا اللہ کے دعا ہے اللہ مینو بھی اور تہانو بھی شرع صدر نال تہانو سنن دی مینو سنان دی توفیق عطا فرمائے سیدنا عمر بن خطاب دا نام عمر ہے آپ دا لقب فاروق ہے اور آپ دی کنیت ابو حفص ہے رسالت مآب صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت تو 13 سال بعد مکہ المکرمہ دی اندر پیدا ہوئے آپ دے والد دا نام خطاب ہے اور آپ دی والدہ دا نام ہنتما یا ہنتما ہے
تو میرے محترم بھائیوں، سیدنا عمر بن خطاب نو اللہ پاک نے رضی اللہ تعالی عنہ نو بہت سارے القابات نہ نوازیا۔ نبی پاک نے کتے آپ نو مراد نبی آکھیا گیا، بہت سارے لقب نے، فاتح ایران بھی، فاتح کیسر و کسرا بھی، اور دماد علی بھی۔ تو آج انشاءاللہ الرحمن انہاں دی شان تے فضیلت تے اور شہادت تے بات ہوئے گی۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے اسلام لیان اندر اے مختلف واقعات حدیثیاں تاریخ دیاں کتاباں چو ملتے ہیں، لیکن وہ جننے بھی واقعات نے نا اونا دی اندر ایک بہت لمبا چوڑا اختلاف ہے۔ ہاں صحیح البخاری دی اندر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ خود بیان کر دینے کہ میرے دل وچ اسلام دی قدر کیویں آئی۔ آپا تے وہ گل کرنی ہے نا جڑی حدیثیاں کتاباں چوں صحیح طریقے نال مل رہی ہے۔ فرماندے نے بھی میرے دل وچ اسلام دی قدر کیویں آئی، کیویں اسلام قبول کیتا، غور کرنا، توجہ رکھنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود نو پیار نال، محبت نال، ذوق نال پڑھ لو ذرا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آقا دے یار بھی سونے تے نبی پاک بھی سونے تے محبت ہی گل کریے پھر موضوع شروع کرنے اللہ اللہ کہ سونے نے حضور سائیں دے یار بڑے سونے ہیں، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے ہیں، سارے نے سونے پر چار بڑے سونے ہیں، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے ہیں، پہلے پہلے مننے آتے بن گیا صدیقے، کہو سبحان اللہ، پہلے پہلے مننے آتے بن گیا صدیقے، اللہ نے حضور سیدہ جوڑے رفیقے، غار تے مزار والے پیار بڑے سونے ہیں، سونے نے حضور سیدہ یار بڑے سونے ہیں، عمر آیا عمر نو جان دی خدائی ہے، آج موضوع ہے نا اپنا، عمر آیا عمر نو جان دی خدائیے، آمینہ دا لال جندہ بنے جوائیے، عمر آیا عمر نو جان دی خدائیے، آمینہ دا لال جندہ بنے جوائیے، عمر جرار تے وقار بڑے سونے ہیں، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے ہیں۔ اللہ تمام صحابہ دی قدر ساڑھے دلہ چپے وس کر دے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے صحابی سیدنا حضرت عمر بن خطاب سب کہو رضی اللہ تعالیٰ، فرماندے نے حضرت عمر مسلمان ہوئے سے سانو خوشیاں چڑھ گئیاں، اسی ایک دوسرے نو مبارکہ دیتیاں، اسلام نو عزت لب گئی، پہلے اسی چھپ چھپ کے نمازاں پڑھ دے سام، حضرت عمر مسلمان ہوئے اسی ایک دوسرے نو مبارکہ دیتیاں، اللہ اکبر اللہ
توجہ رکھنا ذرا فرماتے نے اسی مبارکہ دیندے پیا کیویں اللہ اللہ سنو یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا ختم انتخاب آیا عمر ابن خطاب آیا اللہ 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 تے میرے نبی نو حضرت عمر فرما دینے میرے اسلام لانے سے کیوں چھپ چھپ کر عبادت ہو پڑھیں گے آج کعبے میں جو روکے جس میں طاقت ہو اڑا دوں گا میں سر اس کا اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا عمر ابن خطاب آیا اللہ اکبر اللہ ہن توجہ رکھیا جدرا سیدنا عمر مسلمان ہو گئے کلمہ پڑھ لیا اس صحیح البخاری وچ لکھے ہے جڑا سیدنا عمر نے خود بیان کیتا اللہ اکبر پھر میرے عمر نو دین نال بڑی لگن ہو گئی اللہ دے پیغمبر دے صحابی سیدنا عمر دین نال انہاں کو پیار کر دے رہے فیصلہ بادیا جدو بندہ دین والا بن جاندا ہے پھر اللہ پاک اس بندے نال محبت کر دینے اللہ پاک پھر اس سے کھول دے دینے پھر انہاں کو دین آیا سیدنا عمر بول دے جاندے نے رب قرآن دیا ایتا بنا چھڑ دائے حضرت عمر مشورہ دے دے نے اللہ پاک آسمان تو قرآن نازل کر دے اللہ اکبر اللہ مدینے دی اندر مکے دی اندر جناب پہلے مسلمان عورتاں پردہ نہیں سن کر دیاں تے سیدنا عمر نے نبی پاک علیہ السلام نو مشورہ دیتا سونیا تو آڈے کل بار دے کافلے آمدے سن لوگ آندے جاندے رہندے نے تے مومن عورتاں نو چاہیے پردہ کریا کرن حضرت عمر نے گل کیتی ہے آسمان تو قرآن آ گیا ہے فرمایا یا ایوہ النبی کلی ازواجکا و بناتکا و نساء المومنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ایورفن فلا یؤذین اللہ اکبر اللہ پہلے مسلمان یعنی پہلے شراب حرام نہیں سی ہویا کر دی جمیں اسی گندم کٹھی کرنے ہاں مکے دے لوگ گندم کٹھی جناب شراب جمع کریا کر دے سال یہ حضرت عمر نے جسمان والمو کیتا اللہ سونیا اے شراب حلال نہیں ہونی چاہی دی اندرال بندے دا دماغ خراب ہو جاندہ ہے بندے دی عقل بندہ کھو بیٹھ دے اللہ حضرت عمر نے زبان ہلائیے میرے نبی نو مشورہ دیتا ہے آسمان تو قرآن آ گیا فرمایا انما الخمر والمیسر والانصاب اے سنیا جی حدیثہ درہ نبی پاک دے قرآن دے اللہ دے قرآن دیا تا سن لو پھر تو انہوں حدیثہ بھی سنانے آؤ ایک تیسری ایت بھی آئیے حضرت عمر بیت اللہ دا طواف کر دے پہنے نبی پاک بھی نال لے انجا سمان والمو کیتا کہ میرے نبی نو کہن لگے سونے اے جڑا مقام ابراہیم ناو ایتھے دو رکعت نماز پڑھ لینی چاہی دیئے ایتھے دو رکعت نماز پڑھنی چاہی دیئے ادھرو حضرت عمر نے زبان کھولیے ادھرو آسمان تو قرآن آ گیا ہے فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اللہ اللہ عمر بول دے جاندے نے رب قرآن دی ہے تا بنا دا جاندے میں قربان جاواں ان صحیح البخاری سننا ذرا میں چاہنا واں تو آڑے دلہ دے اندر میرے نبی دے صحابہ دی عظمتیں جا جائے
कल नूं कोई बंदा भी तुहानूं गल करे ना उहनूं एक ही चीज़ आखनी है, सोहणिया नबी पाक दे सहाबा तेरा बरा दिए, अल्लाह ने इन्हां नूं माफ कर दिता है। जदों रब ने माफ कीता है फिर सानू कादी लोड़ है। अल्लाहु अकबर। अल्लाह नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, मैं एक दिन नाम नबी पाक फरमाते ने ख्वाब अंदर सुता पिया, मेरे सामने बंदे पेश कीते गए ते मैं बंदियां नूं वेखिया, किसी ने कमीज इत्थों तक पाई है, किसी ने कमीज इत्थों तक पाई है। इन्नी देर नूं जनाबे उमर आ गए ते मैं वेखिया मेरे उमर दी कमीज पैरां तक जा रही है ते सहाबा कहंदे ने सोहणिया इंदी तबीर क्या है? फरमाया इंदी तबीर अल्लाह दा दीन है, अल्लाह दा दीन है। मेरा उमर सारे दा सारा दीन विच है, मेरा उमर सारे दा सारा दीन विच रंगिया है। अल्लाहु अकबर। अल्लाह एक और हदीस सुनना दरा, ये भी हदीस सहीह बुखारी विच आंदी है। नबी पाक फरमाते ने मेरे सामने दुध दा प्याला पेश किया गया, मैं रज के पीता हत्ता कि उस दुध दी तरो ताजगी मेरे नाखना विच नजर आन लग पई। इन्ना रज के पीता फिर मैं प्याला सैयदना उमर नूं दे छड़िया। सहाबा कहंदे ने सोहणिया इंदे तो मुराद की है? फरमाया इंदे तो मुराद अल्लाह दा दिता इल्म है, अल्लाह ने हजरत उमर नूं भी इल्म दे छड़िया है। अल्लाहु अकबर। अल्लाह एक और हदीस सुनना दरा, नबी पाक फरमाते ने मैं जन्नत जदों वेखी ना ते मैनू महल विखाया गया, बड़ा खूबसूरत महल है ते जदों मैं अंदर गया ना एक हूर वजू पई कर दिए, मेरा दिल कीता मैं महल सारा वेख के आवा, मेरा दिल कीता मैं महल दा विज़िट करके आवा, मैं उत्थों ही वापस मुड़ पिया। सहाबा कहंदे ने सोहणिया इंदे तो मुराद की है? जबरील अमीन नूं मेरे नबी ने पूछिया, ओ जबरील दसना ए महल किंदा है? ते जबरील कहंदा सोहणिया ए महल भी उमर दा है, हूर भी उमर दी है, हूर भी उमर दी है। अल्लाहु अकबर। अल्लाह और मैं कहांगा मैं अल्लाह पाक दियां शाना तो सदके जावा, मैं अल्लाह पाक दी कुदरत तो सदके जावा। मेरे रब नूं पता सी एक वक्त आएगा लोग उमर दे ईमान ते शक करनगे, लोग उमर दे ईमान ते उंगलियां उठाणगे। अल्लाह फरमांदे ने 1400 साल पहले ही अल्लाह ने आखिया सोहणिया वेख जन्नत विच महल उमर दा, अज प्रॉपर्टी चेक कर ले उमर दी ते जाके दुनिया ते दस दे उमर दा महल मैं जन्नत विच वेख के आया वा। सारा कुछ गलत हो सकता है, आसमान गिर सकते ने, जमीन फट सकती है, समंदर चाग लग सकती है, लेकिन मेरे नबी दी जबान चो निकलिया जुमला गलत नहीं हो सकता। जिवें मेरे नबी दी जबान चो निकली हदीस भी हक के, एवें उमर दा जन्नत विच जाना भी हक के। उमर नू जन्नत विच जान तो को रोक सकदा? अल्लाहु अकबर। अल्लाह मैं कुर्बान जावा। अल्लाह अल्लाह इने जनाबे उमर रजी अल्लाह ताला अन्हु। अल्लाह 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 अल्लाहु अकबर। अल्लाह उमर दे नाम तो डरन कुफर दिया कुल जाता। तो सुभान अल्लाह। अल्लाह अल्लाह अल्लाह। ये सहीह बुखारी इमाम तिरमिज़ी फरमाते हैं इस हदीस को सही कहा, फरमाया नबी पाक फरमांदे ने उमर जदों शैतान तैनू वेखदा है, वो शैतान चाहे जिन्ना चो होवे चाहे कोई इंसाना चो होवे, जदों तैनू वेखदा है ते वेख के नस जांदा है, दौड़ जांदा है। अल्लाहु अकबर। अल्लाह मैं कुर्बान जावा। उमर दे नाम तो डरन कुफर दिया कुल जाता। उमर उमर है, उमर उमर दिया क्या बाता। अल्लाह अल्लाह। उमर खिताब जो बोलन लई लब खोलदा है, बन जांदा है कुरान उमर जो बोलदा है। अल्लाह अल्लाह। उमर खिताब जो बोलन लई लब खोलदा है,
बन जांदे कुरान उमर जो बोलदा है खोल बुखारी तिरमिज़ी नाले मिशकाता उमर उमर है उमर उमर दिया क्या बाता अल्लाहु अकबर अल्लाह तवज्जो रखना जरा कौन उमर जन्नती उमर कौन उमर बहादुर उमर कौन उमर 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 फाते ईरान उमर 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 फाते फलस्तीन उमर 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 फाते बैतुल मक़दस उमर अल्लाहु अकबर अल्लाह कायनात दे लोगो इन्नी लंबी सीरत वक्त मुक जाए पर सीरती उमर ना मुके हर पासे मेरे उमर दा नाम चलदा है हर जगह ते मेरे उमर दा सिक्का चलदा रहा है अल्लाहु अकबर अल्लाह सुलह हुदैबिया दा मौका है नबी पाक अलैहिस्सलाम जिस शर्तां तय होंदियां पईयां ने ते लोग आए ने मेरे नबी नाल गलबात करदे पै ने ऐ सुनिया जे मेरे उमर दी गैरत अल्लाहु अकबर अल्लाह एक बंदा है हर बंदे दे गल करन दा अपना अपना अंदाज हुंदा है ना एक बंदा कोई बंदा गल करदा है वो किसी बंदे दे कंधे ते हाथ रख लैंदा है कई बंदियां दी आदत है वो बंदियां दे जनाब को बादू पकड़ के गल करन लग पैंदे ने ये जेड़ा बंदा आया है ना ये मेरे नबी दी बार बार दाढ़ी नू पकड़ लेंदा है इन्हें कलमा जे नहीं पढ़िया ते मेरे उमर ने एक बारी वेखिया दो बारी वेखिया इंज तलवार दा दस्ता हाथ ते मारिया फरमाया परां कर ले हाथ तू न पा के मेरे नबी दी दाढ़ी पा के तेरा हाथ नहीं लग सकदा मेरे नबी दी दाढ़ी नू वाह उमर मैं तेरी गैरत तो सदके जावां वाह उमर मैं तेरे ईमान तो सदके जावां हर जगह ते मेरे उमर दा चर्चा चलदा रहा है अल्लाहु अकबर अल्लाह कायनात दे लोगो नबी पाक अलैहिस्सलाम दी जिंदगी तो बाद अल्लाह खलीफा बने सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु 2 साल तक खिलाफत की है आप तो बाद मसनद खिलाफत आए ने जनाब उमर फारूक सब कहो रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाहु अकबर अल्लाह मेरी उम्र दी हुकूमत तो मैं सदके जावां 22 लाख मुरब्बा मील दा हुक्मरान मेरा उमर है 22 लाख मुरब्बा मील दा प्राइम मिनिस्टर मेरा उमर है अल्लाहु अकबर फलस्तीन मेरे उमर दी हुकूमत दी अंदर लबनान मेरे उमर दी हुकूमत दी अंदर शाम मेरे उमर दी हुकूमत दी अंदर मक्का मेरे उमर दी हुकूमत दी अंदर मदीना मेरे उमर दी हुकूमत दी अंदर कूफा मेरे उमर दी हुकूमत दी अंदर मैं कुर्बान जावा केड़ा केड़ा काम है जेड़ा मेरे उमर दे दौर अंदर नहीं होया तुसी हैरान होगे ए जेड़ा फौजियां दियां छौणियां बनाना ए सैयदना उमर बिन खत्ताब दे दौर अंदर कीता गया ए महकमा पुलिस दा इंतजाम मेरे उमर दे दौर अंदर कीता गया महकमा तालीम दा आगाज मेरे उमर दे दौर अंदर कीता गया असातिज़ा इकराम दियां तनखावां ए मुअज़्ज़िनीन हज़रात दियां तनखावां ए कुर्रे कराम दियां तनखावां मेरे उमर दे दौरे पाक अंदर कीतियां गईयां कायनात दे लोगो ए मुल्कां दे विच सूबे बनाना सूबियां दे विच जिले बनाना जिलियां दे विच शहर कट देना तहसीलां बनाना मेरे उमरे पाक दे दौर अंदर कीता गया ए जेड़ा जनाब सरकारी चरागाह दा ऐलान है मेरे उमर दे दौर अंदर कीता गया मुसाफिर खाने बनाए गए मेरे उमर दे दौर अंदर बनाए गए और कायनात दे लोगो बैतुल माल दे जेड़े अलग अलग खाने ने ना मेरी उम्र दे दौर अंदर कीते गए मसाजिद बनाइया मदारस तमीर कीते मेरे उम्र दे दौर अंदर कीते गए ओए लोगो इना कुछ करन दे बावजूद मैं कुर्बान जावा इत्थे को बंदा एक गली विच टैल लगवा देवे ना उदी फूफा खत्म नहीं हुंदी पता नहीं किनियां गल्लां करदा है मैं कुर्बान जावा 22 लाख मुरब्बा मील दा हुक्मरान है ते एडी साद कीए इन्ने कम कीते ने अज दौर है मेरे उमर दा बैतुल मक़दस वाल अज मेरा उमर चले आए बैतुल मक़दस नु फतह करने वास्ते अल्लाहु अकबर अल्लाह दुआ करो ना अल्लाह अज भी कोई उमर जैसा हुक्मरान दे देवे अज फलस्तीन दे बच्चे रोंदे ने पर उमर जैसा कोई नहीं उठदा अल्लाहु अकबर अल्लाह ते बैतुल मक़दस वाल जा रहे ने कोई प्रोटोकॉल नहीं अज साडी कमाई दे निकलदे
खून पसीने दी कमाई नूं प्रोटोकोल दियां गड्डियां दे धुएं चों कढ दिता जांदा है। मैं कुर्बान जावां सैयदना उमर जा रहे ने बैतुल मक़दस दे दौरे ते किन्ने कु बंदे नाल ने एक गुलाम सवारी ते सवारे ते सैयदना उमर दे हाथ विच मुहार पकड़ी हुई है। मैं कुर्बान जावां सवारी ते गुलाम सवारे उमर बिन जरारे हाथ विच मुहारे ते सैयदना अबू बैदा ने वेखिया रज़ी अल्लाह तआला अन्हु ने वेखिया ते वेख के चीखां निकल गईयां। उमर जी 22 लाख मुरब्बा मील दे हुक्मरान हो ए पो पादरी की कहणगे एडी वड्डी शख्सियत आ रही है ते गुलाम सवारी ते सवारे हाथ विच मुहार पकड़ी हुई है ते मेरी उमर फरमांदे ने अबू बैदा परा हट जा इस तो वड्डी शान की है कि मैं अपने गले दे अंदर मुहम्मद दी गुलामी दा हार पाया होया है सल्लल्लाहु अलैहि वसल्लम। उबैदा इस तो वड्डी शान केड़ी लभना है कि मैं उमर बैतुल मक़दस नूं फतह करना आया वां ते मैं मुहम्मद दा गुलाम बन के आया सल्लल्लाहु अलैहि वसल्लम। इन्नी सादगी मेरे उमर दी इस तरीके नाल गए बैतुल मक़दस दे अंदर मैं कुर्बान जावां वड्डे वड्डे पो पादरी भी रो पे ते ज़बान चो कहंदे ने हादल्लज़ी नाजिदु फी किताबिना असी अपनियां किताबां विच पढ़िया है ए जिहड़ा शख्स आंडिया है ना असी तौरात तो इंजील अंदर दियां निशानियां पढ़ियां ने एक नबी दा गुलाम आएगा उनदे विच एक निशानी भी लिखी गई है सैयदना उमर दी रान ते एक तिल बनया होया है इंज बादे सबा चलिए आप दी रान तो कपड़ा हटिया है ते पो पादरी वेख के रोन लग पे कहंदे ने असी तौरात इंजील विच पढ़िया एक मुहम्मद दा गुलाम आएगा उनदी रान ते तिल होएगा उनदा गुलाम सवारी ते सवार होएगा बगैर लड़ाई तो बैतुल मक़दस नूं फतह करके जाएगा। अल्लाह ये है मेरे उमर दा किरदार तबर्रा करना बड़ा सौखा है कि उमर दी सादगी दी मिसाल ते पेश करे। अल्लाहु अकबर अल्लाह मैं कुर्बान जावां तवज्जो रखना दरा इन्हां सारियां गल्लां तो की पिया लभदा है मेरी उम्र कितने बड़े हुक्मरान सन पर फजूल खर्ची नहीं कीती सादगी दी जिंदगी पसंद कीती है। अल्लाहु अकबर एक दे नाम रावी बयान करदा है सैयदना उमर जुमा पढ़ा रहे ने ते मैं वेखिया सैयदना उमर बिन खत्ताब दे कपड़ियां नूं 13 पैबंद लगे हुए ने 13 टांके लगे हुए ने 22 लाख मुरब्बा मील दा हुक्मरान ने ना फजूल खर्ची कीती है ते ना करन दा हुक्म दिता है। एक दिन इंज दा भी आया हजरत खालिद बिन वलीद ने बैतुल माल दे विचों कोई इनाम दे दिता किसे बंदे नूं किसे वजह तो इनाम दे दिता गया ते सैयदना उमर नूं पता लग गया इन्हां ने इनाम दिता है। फरमांदे ने खालिद ए लोगां दे इनाम वास्ते बैतुल माल नहीं बनया ए मुसलमानां दी अमानत है बस इन्नी गल तो आप नूं मजूल कर दिता गया। अल्लाहु अकबर अल्लाह यानी एडी फजूल खर्ची नहीं कीती यानी सादगी नाल जिंदगी पसंद कीती है मेरे उमर ने। अल्लाहु अकबर अल्लाह ते कायनात दे लोगो यतीमां दा भी ख्याल कीता है लोगां दा भला भी कीता है। एक दिन रात दा वक्त है ते सैयदना उमर बिन खत्ताब जांदे पैने रात दियां तरीकियां दे अंदर एक घर दे विचों बच्चियां दे रोन दी आवाज आई है ते सैयदना उमर चले गए मैं खबर ते लेके आवां यारो हुक्मरान दा काम है कौम दी खिदमत करना उन्हों पता होना चाहिए है दुखी किथे किथे परेशान है उन्हों पता होना चाहिए है कौन किथे परेशानी दे अंदर मुबतला है। सैयदना उमर चले
گئے ہاں بی بی بچے کیوں روندے پے نے تے بی بی نے آکھیا گل وے کھان نو کچھ نہیں دا تے اے میں چولہے دے اوتے رکھیا ہے برتن اگ تھلے بالنی پیاں کھان نو کچھ نہیں تے بچے وے وے کے آپے ہی سو جان گے تے صحیح انہوں نہیں سی پتا اس سیدنا عمر ہی بول دے پینے رات دیاں طریقیاں نے نا تے فرمایا بی بی کیا عمر نو نہیں پتا اس گل دا کیا وقت دے حکمران نو نہیں پتا تے بی بی کہن لگی تے عمر بادشاہی کاندا اے انہوں تے ساڈی خبری کوئی نہیں دی تے جناب عمر رون لگ پے اوویں جلدی نال بیت المال وچ آئے نے کچھ راشن لے آئے کچھ گندم لئیے تے لیا کر کے انجا اپنے موڈیاں تے تاریخ دی کتاب اندر لکھے آئے انجا اپنے موڈیاں تے کندیاں تے اٹھا لئی تے غلام کہن لگا عمر جی مینوں پکڑا دیو نا میں تواڈے نال ہاں تسی امیر المومنین جے فرمایا نہیں نہیں میں اپنے کندیاں تے لے کے جاواں گا آج بوجھ چک سکنا وا قیامت نو نہیں چک سکدا میں خود لے کے جاواں گا لیا کے دیتا اس بی بی نو انہیں راشن بنایا کھانا بنایا تے غلام کہن لگا عمر جی آؤ ہن چلیے آؤ ہن تسی دے دیتا ہے تاون تے کر دیتا ہے تو عمر فرما دے نہیں نہیں جی میں بچیاں نو روندیاں ویکھے آئے میں مسکراندیاں بھی ویکھنا ہے میں نہیں جانا میں نہ بچیاں نو مسکراندہ ویکھ کے جاواں گا واہ عمر میں تیری عدالت تو صدقے جاواں واہ عمر میں تیری صادقی تو صدقے جاواں واہ عمر میں تیری انصاف تو صدقے جاواں اللہ اکبر اللہ کائنات دے لوگو انہیں جناب عمر بن خطاب جنہ نے کسے تے ظلم بھی نہیں کیتا جنہ نے کسے تے زیادتی بھی نہیں کیتی اللہ اکبر اللہ بلکہ اپنے غلامانو اپنے جڑے تھلے کم کر دینے نا انہاں نو بھی آکھے آئے کسے تے ظلم نہ ہونے پائے فضول خرچی بھی نہیں کرنی تے کسے تے ظلم بھی نہیں کرنا حتیٰ کہ لکھیا گیا ہے آپ دینا نبی پاک دے ایک صحابی نے اللہ اکبر اللہ جدو ایک کافلہ آندہ پہ آئے نا سیدنا عمر بن خطاب دا اللہ ملک مصر تو واپسی تے آندیاں اللہ اکبر اللہ ایک جگہ تے پڑاؤ ڈالیا گیا صحابیاں نے خیمے لگا لے اے سنیا جے انسانیت کے حقوق کے علمبرداروں کو یہ پیغام ہے ایک پاسے سیاستدان نہر چ ڈبکی لگاوے ان دی فوٹو بھی آ جاندی ہے ایک پاسے غریب مردہ ہوئے کوئی دیکھتا تک نہیں کوئی پتہ لین واسطے تیار نہیں اے سنیا جے انسانیت کے حقوق کے علمبرداروں کو یہ پیغام ہے میری عمر دا ویکھیا جی انداز ایک جگہ تے خیمے لگا دیتے گئے اللہ پاک دی قدرت انج دی ہوئی ہے اس صحابی دا نام ہے حضرت عمر بن العاص رضی اللہ تعالیٰ عنہ یہ جناب آندے پہنے مصر تو واپسی آندیاں خیمے لگا دیتے گئے نے ایک خیمے دی اندر کبوتر نے گھونسلہ بنا لیا پرندے نے گھونسلہ بنا لیا اللہ اکبر اللہ جدو پتہ لگانا حضرت عمر بن العاص رضی اللہ تعالیٰ عنہ اپنے فوجیاں نو حکم دیتا کہن لگے جلدی نال خیمے اٹھا لو اس خیمے نو کچھ نہیں کرنا اندے وچ کبوتر دا گھونسلہ بن گیا ہے انو کچھ نہیں کرنا تے سارے خیمے چک لونا انہاں کیا گال کیے انہاں کیا گال لے وے عمر دی حکومت دی اندر ایک کبوتر نو بھی نقصان نہیں پہنچنا چاہیے دا اندے گھونسلے بھی نقصان نہیں پہنچنا چاہیے دا حتیٰ کہ لکھیا گیا ہے تاریخ دی کتاب دی اندر او کنے دیر تک او خیمہ لگیا رہے ہے پھر خیمے دے نام تے ایک شہر آباد ہویا آج بھی او شہر موجود ہے جنہوں فستاد آکھیا جاندہ ہے خیمے نو عربی دی اندر فستاد بولیا جاندہ ہے اور ان دے بارے مشہور ہے معروف ہے او شہر ہے کہ جس شہر دے اندر سیدنا عمر بن خطاب دے دور اندر ایک کبوتر دے گھونسلے نو نقصان نہیں دیتا گیا اللہ اکبر اللہ انہیں میرے نبی دے صحابی سید
سیدنا عمر بن خطاب یہ ہے میرے نبی دے یاراں دا انداز اور کائنات دے لوگو بات سیدنا عمر دی ہووے گل انصاف دی نہ ہووے تے موضوع کمپلیٹ نہیں ہوندا موضوع مکمل نہیں ہوندا انصاف دا پیکر بھی میرا عمر ہے انصاف کرن والا بھی میرا عمر ہے حتیٰ کہ حدیثی کتاب اندر لکھیا ہے ایک دن نا سیدنا عمر خطبہ جمعہ پڑھا رہے نے ایک بندہ کھڑا ہو گیا انہیں آکھیا عمر جی امیر المومنین جی اے جڑا تسی کپڑے پہنے ہوئے نے نا اے سانو چنگی طرح یاد ہے ایک کپڑے آئے سان تحفے دے طور تے اینا کو کپڑا سی کہ ایک بندے دا مکمل نہیں سی بن سکدا سانو دسو نا ساڈا سوٹ تے مکمل نہیں بنیا کپڑا مکمل نہیں سانو ملیا تے تہاڈا مکمل کیویں بن گیا ہے میں قربان جاواں سیدنا عمر جمعے دے وچ تھلے منبر تو اتر گئے نے تے بیٹھ کے فرماندے نے اٹھ میرا عبداللہ بیٹا اٹھ کے بیان کرنا تے حضرت عبداللہ کھڑے ہوئے ابن عمر یعنی حضرت عمر بن خطاب دے بیٹے کھڑے ہوئے نے کہنے لگے صحابیو او نبی پاک دے یارو میرے باپے نے نا انصافی نہیں جے کی تھی اصل اندر گال لے وے کپڑا تے واقعی تھوڑا سی کچھ میرے حصے اندر کپڑا آیا تے کچھ میرے باپ دے حصے اندر کپڑا آیا تے میں اپنا کپڑا بھی اپنے باپے نو دے چھڑیا بابا جی تسی 22 لاکھ مربع میل دے حکمران ہونا اے پہ باندھ نہ لگاؤ تے میرا کپڑا بھی نہ لگا لونا تے سیدنا عمر کھڑے ہوئے نے اکھاں چوا سنے تے فرما دینے صحابیو اگر تانو یقین ہو گیا ہے تے خطبہ پڑھاواں گا اگر یقین نہیں تے میں نا انصافی کر کے نبی پاک دے منبر تے کھڑا نہیں ہو سکدا میں عمر دا ایمان گوارا نہیں کردا اللہ اکبر اللہ کائنات دے لوگو انہیں جناب عمر فاروق دی عدالت انصاف آج دعا کرو نا اللہ دے سامنے رو کے اسی دعا کرنے اللہ سونیا کوئی انج دا حکمران دے دے جڑا غریباں دی گل سنیا کرے نا اللہ کوئی سیدنا عمر جیسا حکمران دے دے اللہ ساڑے عمال انج دے کر دے اللہ کو نیک حکمران ساڑے تے آ جائے اللہ اکبر اللہ تے رہ گیا آپ دی شہادت دعا کیا سیدنا حضرت مغیرہ بن شعبہ سب کہو رضی اللہ تعالیٰ عنہ دے ایک غلام نے جناب ایک غلام ہے جندہ نام ہے فروز ابو لولو اے جناب پتھر دی کٹائی دا بڑا ماہر ترین انجینئر ہے یعنی پتھر دی کٹائی دا اور چکیاں بنان دا بڑا وڈا کاریگر ہے ایک دن سیدنا عمر بن خطاب دی عدالت اندر آیا کہنے لگا عمر جی اے جڑا مالک ہے نا میرا مغیرہ بن شعبہ اے میرے نال بڑا ظلم کردہ ہے میرے کلوں ٹیکس زیادہ لیندہ ہے تے میرے تے بڑی زیادتی کر دے سیدنا عمر فرماتے نے تیرے کاروبار دے حساب دینال ٹیکس ٹھیک بن دائے انہاں تینوں دینا چاہی دائے انہیں اپنے دل وچ گسا رکھ لیا ایک گل میل رکھ لیا اپنے دل دی اندر اے منافقت رکھ لیا اپنے دل دی اندر اللہ اکبر تے میرے عمر دا ویری بن گیا حملہ کرن دا پروگرام بنا لیا ایک خنجر لیا ہے دھاری دار خنجر نو زہر آلودہ کر لیا ہے تے سیدنا عمر بن خطاب دے جناب حملہ کروا سے پھر دا پیا ہے ایک دن انجد آیا فجر دی نماز دا وقت یا کہ مسجد ایک کونے دی اندر چھپ گیا ہے سیدنا عمر بن خطاب دی عادت مبارکہ جدو بھی نماز واسیان دینا تے صفان دے وچ چکر لگایا کر دے پیرانال پیر ملا لو کندیانال کندے ملا لو صفا درست کر لو سیدنا عمر نے صفا درست کیتیاں مسلح تے آکے اللہ اکبر آکھیا نا کہ آپ دی عادت مبارکہ فجر دی نماز دی اندر آپ لمبیاں لمبیاں سورتاں پڑھیا کر دے سان ویسے بھی نبی پاک فجر دی نماز لمبی پڑھایا کر دے سان کہ حضرت عمر سورہ یوسف دی تلاوت کر دے پہنے ایتے پہنچے نے انما عشقو بسی وحزنی للہ وحزنی للہ جدو قرآن دی ایت پڑھئے نا فروز ابو لولو نکل
نکلیا انہیں یکدم سیدنا عمر تے جناب وار کیتے نے آپ دے پیڑ دی اندر خنجر مارے نے انہیں خنجر مارے گئے کہ آپ دے پیڑ دی اندریاں تک باہر آن لگ پئیاں اللہ اکبر سیدنا عمر مصلی رسول تے گر گئے نے اے سنیا جدرا یہ تو کئی چیزاں لب دیاں پئیاں نے جدو حضرت عمر مصلی تے گرے نے آپ نے اشارہ کیتا ہے تے سیدنا عبدالرحمن بن عوف نے آ کے ہلکی جی نماز پڑھائیے یعنی 2 رکعتاں مکمل کیتیاں نے یارو یہ تو کڈا وڈا سبق پیا لبدا ہے 22 لاکھ مربع میل دا حکمراں نے مصلی تے ڈھیری ہویا پیا ہے پر نماز پھر بھی نماز ہے نماز پھر بھی نماز ہے نماز پھر بھی مکمل کیتی ہے حتیٰ کہ جدو نماز مکمل ہوئی ہے نا تے جناب عمر نے اونچی آواز نہ لاکھیا اے کون ہے جن نے میرے تیوار کیتا اے کندی جرت پئی ہے تے لوگاں نے دسیا ابو لولو فروز نے تواڈے تیوار کیتا ہے تے سیدنا عمر فرماندے نے الحمدللہ الحمدللہ سیدنا عمر کو پوچھیا گیا عمر جی الحمدللہ کیوں پہ پڑھ دیو فرماندے نے تاں پیا پڑھنا وا کوئی مسلمان عمر تو تانگ تے نہیں دا کسی مسلمان نے وار تے نہیں کیتا کوئی مسلمان تے میرے ہتھوں دکھی نہیں دا جن نے میرے تیوار کیتا ہوئے اے تے کافر ہے اللہ پاک نے منو شہادت دی موت دین گے اللہ اکبر آپ نو اٹھا کر کے گھرے لے آندا گیا ہے دودھ پلایا گیا ہے انتلیاں تھان دی باہر نکلتا جا رہے ہیں نبید پلائے گئے پیٹ تھان دی باہر نکل دے پینے حتیٰ کہ یقین ہو گیا کہ جناب عمر بن خطاب زیادہ دیر تک زندہ نہیں رہن گے ان شہادت دا وقت قریب آ گیا ہے تے سیدنا عمر نے اپنے بیٹی ابن عمر نو بلایا فرمایا گل سن میرا بیٹا عبداللہ میرے سر تے کچھ کردہ اینا چیک کرنا تے جدو چیک کیتا گیا تقریباً 86,000 کردہ نکلیا جناب عمر دے سر تے میں قربان جاواں 22 لاکھ مربع میل دا حکمرانے تے انہا جوڑیا نہیں بلکہ کردہ چڑھ گیا ہے اپنے بیٹے نو آکھیا بیٹا گل سن لے میرے کل انہا مال نہیں انہا مال میں دنیا دا کٹھا نہیں کیتا کہ جن دنال میں عمر دا کردہ اتر جائے اگر میرے مال جو قدرہ کردہ اتر جائے تے ٹھیک ہے اگر نہ اترے تے میرے خاندان نو آکھی بنو جناب قریش نو آکھی میرا کردہ اتار دین اور یارو میں نو دسونا دل دکھ دا نہیں تے ہو رکیے جدو کو بندہ کہندہ ہے اونا تے خلافت واتے سارا کچھ کیتا ہے مال کٹھا کرن دی گردنال سارا کچھ کیتا ہے میں نو دسنا سینے تے چھریاں نہیں چل دیاں تے ہو رکی ہوندہ ہے جن دے سر تے کردہ ہے تے میرے عمر نو پیسے دی ضرورت ہوندی تے کوٹھیاں بنا لیں دے میرے عمر نے تے کچھ جوڑے آئی نہیں دا حتیٰ کہ کردہ چڑھیا پہ آئے اللہ اکبر اللہ تے فرما دینے بیٹا ہن جلدی کر ہو سکتا ہے چاند ساما باقی نے تے جلدی نال معائشہ دے کول جانا تے جا کے اے نہیں کہنا امیر المومنین نے بھیج آئے بلکہ جا کے کہنا ہے میرے ابو دی گزارش ہے میرا دل کر دے میں جدو دنیا تو جاواں تے نبی پاک دے نال تھوڑی جی جگہ لب جائے نبی پاک دے پہلو دی اندر میں لیٹ جاواں اللہ اکبر اللہ سیدنا عمر آئے نے یا کر کے ماں عائشہ نو آکھیا ماں جی میرے بابا دے پیغام ہے میرے بابے تے حملہ ہو گیا ہے نا تے زندگی دے چاند صاحب باقی نے میرے بابے دی گزارش ہے مینوں نبی پاک دے نال تھوڑی دی جگہ لب جائے نا تے ماں عائشہ فرما دیا نے اے تے جگہ میں اپنے لئی رکھی سی لیکن کوئی گل نہیں میں عمر نو اپنے آپ تے ترجیح دینی ہاں کوئی گل نہیں میں انہاں دے دفن ہون دا تے انتظام کرنی ہاں تے جدو ابن عمر آئے نے آ کر کے بابے نو دسیا بابا جی ماں عائشہ من گئیاں نے نبی پاک دے پہلو وچ جگہ لب گئی ہے تے سیدنا عمر دے چہرے تے مسکراہٹ آ گئی ہے تے بیٹا پوچھدا ہے بابا انہیں خوش کیوں ہوندے پے ہو فرما دے نے اے میری آخری تمنا سی جڑی اللہ پاک نے پوری کر دیتی ہے نبی پاک دے پہلو دے اندر مینوں جگہ لب گئی ہے اللہ اکبر اللہ تے ویکھیا جی اجے بھی بس نہیں تے نبی حضرت عمر فرماتے نے اے میرے بیٹے گل سن
ہو سکتا ہے ماں عائشہ نے میرے ڈر دی وجہ تو یہ گل کہہ دیتی ہوئے جدو مینوں کفن دے لو غسل دے لو کفن دے کے تے میرے جنازے نو باہر رکھ کے میت نو دوبارہ پوچھ لینا ہے ماں جی او دو عمر زندہ سی او دو اجازت دے دیتی ہے آج عمر دنیا تو ٹر گیا ہے جی اجازت ہوئے تے دفن کر دئیے نہ اجازت ملے تے میں نو دفن نہ کرے آجے واہ عمر میں تیری انصاف تو صدقے جاواں واہ عمر میں تیرے اللہ تے ڈرن تو صدق جناب اللہ کولو تو ہی نہ ڈرنا ہے میں تیرے ڈرن تو صدقے جاواں اللہ اکبر اللہ حتیٰ کہ آپ نو غسل دیتا گیا کفن دیتا گیا حضرت صہیب رومی نے آپ دا جنازہ پڑھایا سیدنا عثمان نے آپ نو قبر دے اندر اتارے آئے انصاف دا سورج پکا پکا دنیا تو ٹر گیا اللہ کے دعا کرو نا جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے اللہ دا قرآن بیان کردہ پیا ہے قیامت تک قرآن پڑھیا جائے گا میرے نبی دے صحابہ دا ذکر ہوتا رہے گا بلکہ میں تینج کہاں گا جی میں اس دن بات کہی کسے دی گواہی کوئی دے گا کسے دی گواہی احد دا میدان دے گا کسے دی گواہی قرآن دے عراق دین گے میں قربان جاواں عمر تیری شہادت دی گواہی نبی پاک دا مسلح دے گا مسلح رسول دے گا اللہ اکبر اللہ اللہ دا قرآن بیان کر دے فرمایا محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا قیامت تک قرآن پڑھیا جائے گا صحابہ دی عظمت بیان ہوندی رہے گی میرے عمر بن خطاب دا چرچا بلند ہوندہ رہے گا یارو آخری بات ہے کوئی ساڑھے باپ نو گالی کڑے اسی برداشت کریے کوئی ساڑھی ماں نو گالی کڑے اسی برداشت کرانگے کوئی نبی پاک دے یارہ نو گالی کڑے ہم برداشت نہیں کریں گے ہم کھینچ لیں گے وہ زبان جو نبی پاک کے صحابہ کے بارے بولے گی ہم جان فدا کریں گے جو نبی پاک کے صحابہ کے بارے بولے گا ہم جان قربان کریں گے لیکن نبی پاک کے صحابہ کی عزت پہ آنچ آنے دیں گے اللہ کی دعا ہے اللہ میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے